اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما وقال النبي صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى يبعث دجالون كذابون دجالون كذابون كلهم يزعم نبي كلهم يزعم أنه نبي أنا خاتم النبيين لا نبي بعدي وقال النبي صلى الله عليه وسلم أوتيت جوامع الكلم ونصرت بالرعب وأهلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون أوتيت الشفاعة وقال النبي صلى الله عليه وسلم إن لي أسماء أنا محمد وأنا أحمد وأنا الماهي يمحو الله بي الكفر وأنا الحاشر الذي يحشر الناس على قدمي يوم القيامة وأنا العاقب ليس بعده نبي سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا،
گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا، قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم، آج بادشاہی کدی؟ پھر خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحبوں اور ساتھیوں، آج دی اے دعوت اہل حدیث کانفرنس جس کا انعقاد الحمدللہ ہو چکی ہے، اور میرے تو بعد میری جماعت دے بزرگ عالم دین حضرت مولانا بہادر علی سیف صاحب اور جماعت دے عظیم عالم دین چودھری محمد یاسین صاحب، انشاءاللہ تعالی یہ سلسلہ خطابات دا جاری اور ساری رہے گا انشاءاللہ تا دیر تک۔ میں تساں احباب کے سامنے قرآن دی ایک آیت مقدسہ پڑھی ہے اور 3 احادیث پڑھیاں نے۔ پیغمبر دی ختم نبوت دا مسئلہ اور عقیدہ بیان کرنا چاہنا۔ کائنات دے اندر 1,24,000 کم و پیش انبیاء دنیا تے جلوہ گر ہوئے، ہر نبی نو اللہ نے فضیلت عظمت اور شان اور مقام نہ نوازے ہے، لیکن تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات، بعض نو بعض نے فضیلت دیتی، لیکن سارے نبیاں تے رسولاں دے اتے اللہ نے آمینہ دے لال علیہ السلام نو نمایا، اللہ پاک نے مقام بھی دیتا ہے شان بھی دیتی، یعنی او عظمتاں او فضیلتاں او شاناں او مقام او رفعتاں کسے نبی تے رسول نو نہیں ملیاں جڑیاں اللہ نے آمینہ دے لال محمد رسول اللہ نو دیتی ہے صلی اللہ پڑھو پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جتنے انبیاء آئے نے انہاں نو صرف نبی منن نہ گزارا ہے، آمینہ دے لال نو صرف نبی منن نہ گزارا نہیں، جب تک اسی انہاں نو آخری نبی نہیں مننا گے اس وقت تک کوئی انسان بھی مسلمان نہیں ہو سکتا جب تک وہ دا عقیدہ ختم نبوت نہ ہوئے۔ پیغمبر نو آخری نبی نہیں تسلیم کران گے اسی مسلمان نہیں، پہلے انبیاء نو صرف نبی مننا گے گزارا ہے۔ اور قرآن دے شروع دے اندر بھی اللہ نے ایک بڑی کمال دی گل کی تھی، والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ھم یوقنون۔ اللہ نے میرے محبوب وہ لوگ جڑا تھوڑے تے ایمان لے آیا جو نازل ہویا ہے، آقا تے نازل کی ہویا ہے اے قرآن، جو تھوڑے تے نازل ہویا ہے قرآن اللہ دے رسول تے نازل ہویا ہے، وہ لوگ جڑے ایمان لے آئے جو تھوڑے تے نازل کیتا گیا
वमा उनजिल मिन कबली, जो थोड़े तो पहले नाजिल किया गया। पहले तौरात, अंजील, ज़बूर, सोफे इब्राहिम। हुण अल्लाह ने बाद की गल नहीं की, पहले की गल की है। ते अगे अल्लाह ने कहा वबिल आखिरती हुम यूकिनून, यानी अल्लाह ने पहली गल करन तो बाद आप दी मौजूदा किताब की गल करन तो बाद अगे फिर अल्लाह ने आखिरत की गल की है। बयन दलील है। हुण नबी तो बाद ना कोई किताब आनी है ते ना कोई नबी आना है, ना कोई शरीयत आनी है, हुण क़यामत ही आनी है। कुछ समझ आ रही जे कोई ना? हुण नबी तो बाद कोई नवा नबी बोलिया जे ना, नवा नबी, हुण क़यामत आनी है, नबी आना, हुण क़यामत आनी है, नवी शरीयत आनी, हुण क़यामत आनी है, नवा कुरान नाज़िल होना, कोई नवी किताब भी नहीं आनी, नवा नबी भी नहीं आना, नवी शरीयत भी नहीं आनी, ते नवी उम्मत भी बोलिया जे ना, तुसी आखिरी उम्मत हो, बोलो तो सही, नवी उम्मत भी नहीं आनी। नबूवत का दरवाजा बंद हो चुके है। हुण कोई जिली बरूसी किसी घसीटी का पुत्र नबी बन सकता? तुसी बोलते नहीं, तुसी ढिले हो जे हैं। कुरान के अंदर 100 के करीब आयात ने जेड़ियां नबी दी खत्मे नबूवत ते दलालत कर दियां ने, और 200 के करीब अहादीस ने जेड़ियां नबी दी खत्मे नबूवत के उत्ते दलालत कर दियां ने। सुनिए पहली ऐत, फरमाया मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाहि व खातमन नबिय्यीन व कानल्लाहु बिकुल्लि शैइन अलीमा। ऊंची कह दो सुभान अल्लाह। अल्लाहु अकबर कबीरा। ऐ मेरे प्यारे महबूब पैगंबर जनाबे मोहम्मद, जरा ऊंची कहो सल्लल्लाहु अलैहि वसल्लम। सोने महबूबा मर्दां दे विचों नहीं किसे दे बाप, ओ ते अल्लाह दे रसूल ने और खातमुन नबीयीन ने। आका फरमांदे ने अना खातमुन नबीयीन, मैं खातमुन नबीयीन। मेरे महबूब जी खातमुन नबीयीन दा माना की है? फरमाया ला नबी आबादी, मेरे तो बाद कोई नबी नहीं आएगा। आइए कुरान दा एक और मुकाम सुन लो। अल्लाह फरमाते ने व इज अखज़ल्लाहु मीसाकन नबिय्यीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा माअकुम लतुमिनुन्न बिही व लतनसुरुन्ना काला अकररतुम व अखज़तुम अला ज़ालिकुम इसरी कालू अकररना काला फशहदू वाना माअकुम मिनश्शाहिदीन। फरमाया ये तो नाज़िल हुई है। एक कॉन्फ्रेंस किथे हो रही है? आलमे अरवाह के अंदर। एक रब ने कॉन्फ्रेंस की थी नबी दी खत्मे नबूवत दी, एक कॉन्फ्रेंस की थी अपनी रबूबियत दी। ते खत्मे नबूवत की कॉन्फ्रेंस सिर्फ नबियां नूं बुलाया। आया कि उन्हां च एक घसीटी दा पुत्र काना उल्लू दा पट्ठा भी है सी। ओ बोलो ते सही की होया जी? आका फरमांदे ने इन्नी मकतूबुन इंदल्लाहि खातमुन नबिय्यीन। अजे आदम दी मिट्टी गोई गई सी, अजे आदम दी जिस्म ते रूह कट्ठा नहीं सी होया। अल्लाह ने मैनू उदों भी खातमुन नबिय्यीन लिख दिता सी। अब वेखे ना, अजे जमीन ते समा मुआर से वजूद च नहीं आया, अजे कोई नबी भी दुनिया ते नहीं आए, आदम दी मिट्टी अजे गोई गई है। ते आका फरमांदे ने अल्लाह ने मैनू उदों ही खातमुन नबिय्यीन लिख दिता। सुभान अल्लाह सुभान अल्लाह। ते बाबा जी शमशान फरमांदे ने काफ कुन दिया मंजिला अजे पईलियां सल। फिर कह दियो
काफ कुन दिया मंजिलां अजे पहलियां सल जदों मेरे मुहम्मद दी लोई होई सी रब ने लिख दिता खत्म रिसालतां च मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी आया पूरे जहान दा चल बन के जिदी विच बाइबल पेश गोई होई सी समसाम जमीन नू पाग लग गए जेड़ी मुदतां दी अगे मोई होई सी फिर कह दियो ऐ मेरे आदम ऐ मेरे मूसा ऐ मेरे ईसा ऐ मेरे हूद ऐ मेरे शुएब अंबिया दी जमात जी जी अल्लाह जी मैं कुलाहे नबूवत दे देवां थानू किताबां दे दियां शरीयतां दे दियां मैं थानू दुनिया ते भेज देवां तुहाडियां नबूवतां किताबां शरीयतां इमामतां दा सिक्का जारी और सारी होए इस दौरान सुम्मा जाअकुम रसूल फिर मेरा रसूल आ जाए अल्लाह जी तुसी दस दियो फिर असां की करना है फरमाया मुसद्दिकुल लिमा माअकुम वो तुहाडे सारियां दी तस्दीक करे अल्लाह जी फिर फरमाया ला तुमिनुन नबी वला तनसुरुन्ना ऐ मेरे नबियो ध्यान ना सुन लवो ना तुसा फिर शरीयत नहीं अपनी चलाना तुसा सारे पासे हो जाना नबूवत दा लाके लिबास शहाना मुहम्मद प्यारे दे ताबे हो जाना मता उस वेले कोई इसरार कर लो हुण तो ही मेरे नाल इकरार कर लो जदों तक न मैनू वादा दवोगे उदों तक ना नबूवत लवोगे इनू आख देनी मुकामे मुहम्मद तू की जाने खैरुल अनामे मुहम्मद सल्लल्लाहु हुण आका दे आन तो बाद क़यामत तक किसे नबी दी नबूवत चल सकती है बोलो तो सही यार हुण नबियां ने इकरार किया कालू अकररना क्यों नहीं चल सकती आदम दुनिया तो गए 10 सहीफे नबूवत नाल ले गए नबी नूह दुनिया तो गए अपनी शरीयत नबूवत नाल ले गए हजरत शीस दुनिया तो गए 50 सहीफे नबूवत नाल ले गए हजरत अदरीस दुनिया तो गए 30 सहीफे नबूवत नाल ले गए नबी मूसा दुनिया तो गए तौरात नबूवत नाल ले गए नबी ईसा आसमान ते उठाए गए अपनी अंजील नबूवत नाल ले गए नबी दाऊद दुनिया तो गए जबूर ते नबूवत नाल ले गए आमीना दा लाल दुनिया तो शेखुपुरियो टुर गया लेकिन आपकी नबूवत भी क़यामत तक है आपकी शरीयत भी क़यामत तक है नवा नबी आना बोलते नहीं कोई नबी आना नहीं जिस तरह नवा नबी को नहीं तो इवें नवा दीन भी बोलो तो सही दीन भी मुकम्मल हो गया अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना मैदान अरफात दा 9 ज़ुल्हज जुमे दा दिन 10 हिजरी है ते जग्गां दे पीर उठनी ते बैठ के खुतबा हज्जतुल विदा इरशाद फरमा रहे ने आसमान तो जिबरील कुरान लेके आउंदा है अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना ऐ मेरे महबूब पैगंबर अज दे दिन असी तुहाडे ते अपने दीन नू मुकम्मल कर दिता नेमत नू पूरियां
کر دیتا ہے تے جگاں دے پیر اٹھنی تے بیٹھے اپنی انگل آسمان دی طرف اٹھاندے نے آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد اللہ جی تسی گواہ بن جاؤ اللہ جی تسی گواہ بن جاؤ اللہ جی تسی گواہ بن جاؤ چوتھی دفعہ صحابہ ول کے 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع ہے فرمایا تسی بھی گواہ بن جاؤ اللہ تیریاں گواہیاں قادیاں نے جویں تو دین میرے تے نازل کیتا ہے میں مینوا ان اوویں ہی دین صحابہ تک پہنچا دیتا ہے میں محمد نے وعدہ بھی نہیں کیتا تے اونچی بولو گھاٹا بھی بولیا جنا گھاٹا بھی کیتا نہیں ہن جس پیغمبر دے قلب اندر تے پورا دین اتریا وعدہ گھاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دتی تے مولوی نو کیویں دے چھڑی ہے وہ بول دے نہیں مولوی نو کیویں دے چھڑی ہے مولوی جدروں مرضی دین چ وعدہ کرے گھاٹا کرے جو مرضی کرے اینو کوئی پوچھن والا نہیں تے پھر پیچھے لیبل لا دیندا یہ بدعت حسنہ ہے ہاں دینے کہ نہیں میں تے میرے شیخ بھی کول بیٹھے نے چوہدری صاحب آخر پڑھاندے نے مدرسہ ماشاءاللہ ساڈا اتنا بڑا اج تک کدی انہاں نو پوچھو کہ بدعت حسنہ بھی کدے ویکھیا جے بولو تے صحیح عربی منجد ہے جدے وچوں مانے ویکھی دے نے مشکل الفاظاں دے جدوں اہی حدیث دی عبارت پڑھنے او منجد کور رکھی دی ہے پہ مشکل الفاظ کو اے معنی ویکھ لو عربی منجد دے اندر بھی بدعت حسنہ دا لفظ کو نہیں اگر کوئی مولوی بدعت حسنہ دا لفظ وکھائے میں اس مولوی نو ایک پلڑے چ بٹھا کے دے وزن تے برابر تے تول کے نوٹ دے دیا بول دے نہیں حضرت امام مالک دا ایک قول نقل کیتا ہے علامہ شاطبی رحمہ اللہ نے وہ کہتے نے امام مالک نے فرمایا سی جن نے اسلام چ بدعت نو ایجاد کیتا ہے پھر انہیں کیا ہے بدعت حسنہ اصل دے اندر اس بدعتی دا عقیدہ ہے وے کہ معاذ اللہ محمد نے ساڈے تک دین پہنچان لگیا خیانت کیتی ہے پورا تے اسی کرن دے اس تو پہلے دین پورا نہیں دین تے پورا اسی کرنے پہ اور میرے بھائیو دین نہیں کسے مولوی پیر دی بات دا نا دین اور کی گل تو ہاں روٹی نہیں کھا دی بول دے کیوں نہیں دین نہیں دین ہوئی ہے جو آپ کی زبان نبوت جو نکلیا جو آپ دے قلب اطہر تے نازل ہوئے مجھ دا دودھ چونے وہ دے اندر ٹوٹیاں دا پانی پا مسجد چو دودھ خالص رہے گا تو ہی تینج نہیں بول دے جو میں روز پاندے ہو نہر دا پاؤ پھر خالص رہے گا ڈیو مرنڈا پاؤ خالص رہے گا نہیں چلو زمزم پا دیو پھر بھی نہیں ملاوٹ یہ جنی بھی پکیزہ ہے دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا خالص چھڈ کے نہ خالص دے مگر پھرنا ایک کم نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڈ کے فتوے منے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڈ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجھاں بوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڈے نبی دی ذات آخری ہے اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے میرے پیغمبر تو بعد نواں دین جڑا بنائے گا وہ دین بلکہ اللہ نے کیا محبوب جی قیامت تک جن باطل ادیان بننے نا مولویاں نے گھر کے بنانے اجے بڑے گھرے جانا ہے ہر ضلع چ بدعت وکری ہوندی ہے سنت ہر جگہ تے وہ بولتے سڑو یار ہیں ایک ہی ہوندی ہے بدعت علاقہ ہی سنت ہر جگہ تے ہن ویکھو نا عید میلاد آندی ہے ہر شہر چ وکری عید منائی جاندی ہے ہر طریقہ بھی وکھرا لیکن سنت ہر جگہ تے اہل حدیث دی جڑی نماز شیخو پورے چ ہوئی فیصلہ آباد چ بولو اس طرح ہی ہے نا جیڑی نماز ایتھے وے سعودی عرب دے اندر ہے آئیے جڑی نماز ایتھے وے یہی پرا انگلینڈ یورپ دے ممالک چ بھی اہل حدیث نماز ایویں ہی پڑھدے نے
جو اسی ایتھے بیان کرنے وہی اوتھے ممبراں تے بیان کردے نے. ساڈی دعوت بھی ایک ہے, ساڈی پکار بھی ایک ہے, ساڈا مسلک بھی ایک ہے, کیونکہ نبی دی سنت ہر جگہ تے ایک ہی ہویا کر دی ہے, بدعت علاقہ ہی ہویا کر دی ہے. آئیے ذرا غور کیجئے, توجہ میرے ول, میں ایک گل دسنا چاہنا وا. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ کہندے نے سونیا تیرا دین باطل ادیان دے اتے غالب آ کے رہے گا. اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا. ہن قیامت آ جائے گی, نواں نبی نہیں آنا ہے. کنے آنا ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام نے آنا ہے. قرب قیامت آنا ہے. دمشق دے اندر سفید رنگ دا مینارہ بن چکیا ہے. اس مینارے دے اوتے حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے. فجر دی نماز ہو چکی ہوئے گی, نماز دا ٹائم قریب ہوئے گا, اذان ہو چکی ہوئے گی. اذان تے نماز دے درمیانے وقت دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے. مومنین اس مینارے نو سیڑھی لا کے حضرت عیسیٰ علیہ السلام نو اتار لین گے. حضرت عیسیٰ دے والا چو پانی نو چر رہا ہوئے گا, زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا. امام مہدی جنہ دا صلی محمد بن عبداللہ وہ مصلی امامت دے اتے کھڑے ہون گے نماز پڑھان واسطے. حضرت عیسیٰ علیہ السلام نو ویکھن گے حضرت عیسیٰ آگے نے تے اپنا مصلی چھڈ کے آنکھن گے آ جاؤ تسی نبی ہو, آ جاؤ نماز پڑھاؤ. حضرت عیسیٰ علیہ السلام کی آندے نے میں نماز پڑھان نہیں آیا, میں نماز تھوڑے مگر پڑھنا ہے. کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا, محمد دا امتی بن کے آیا ہاں. کی بن کے آیا؟ میں امتی بن کے آیا. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے تورات دا ورقہ پڑھیا ہے. آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک اٹھیا ہے. آپ دیکھ دینے نبی دا چہرہ جڑا سرخ ہو جاندہ ہے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہیں دینے عمر تیری ماں گم پائے نبی دے چہرے والویخ. آقا دے چہرے تے ویکھیا تے عمر آن دینے رضیت باللہ ربا و بالاسلام دینا و بمحمد النبی. آقا فرماندے نے عمر اے تے تورات ہے, صاحب تورات بھی آ جائے, انہیں بھی آنا ہے تے نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا ہے. اگر تسی منو چھڈ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ گے, منو چھڈ کے تسی موسیٰ دے پیچھے لگ جاؤ گے, عمر لزللتم تسی گمراہ ہو جاؤ گے. ہن نبی نو چھڈ کے نبی دے پیچھے لگیا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے. اج نبی نو چھڈ کے امتی دے پیچھے لگیا جائے, وہ بول دے نہیں ہونا. تساں فیصلہ آپے ہی کر لینا اے مجلس خاصا آمادی. اور جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی. جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی. آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی. ہن قرب قیامت کنے ہونا ہے حضرت بولو بولو تے 1891 دے اندر ایک امتی نے وعدہ کیتا میں عیسیٰ بن گیا ہے کہ 2 کتاباں لکھیاں, ایک ازالہ اوہام دوجی سطح الاسلام. 1891 دے اندر پہلا دعویٰ مرزے نے کیتا. کتاباں چھپن واسطے آئیاں پریس دے اندر. شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ دا رسالہ چھپدا سی اور رسالے واسطے آئے. پریس والے نے دسیا جی مرزے نے دعویٰ کر دیتا میں عیسیٰ بن کے آیا. مولانا نے انہوں پوچھا, کہنے لگا جی میں واقعی میں عیسیٰ بن کے آیا ہوں. تے مرزا ہن اپنی کتاب چ لکھدا ہے اجے میریاں کتاباں چھپ کے پریس چوں باہر نہیں سنائیاں, تحریک ختم نبوت دا آغاز پہلو ہی ہو چکیا.
اور یہ بات مولانا آغا شورش کاشمیری نے اپنی کتاب تحریک ختم نبوت کے صفحہ نمبر 50 تے لکھی ہے. آندے نے میں ساریاں لائبریریاں نو چھانیا میں پتا کرا تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے. آندے نے ساریاں لائبریریاں نو کھنگال تو بعد ویکھن تو بعد میں اس نتیجے تے پہنچیا کہ سب تو پہلا بانی ہندوستان دے اندر تحریک ختم نبوت دا اہل حدیث عالم دین مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. اور یہی بات ایک دیوبندی عالم دین نے اپنی کتاب توشہ غیب کے اندر 43 نمبر صفحے تے لکھی ہے. مولانا ایم ایس خالد وزیر آبادی انہیں لکھیا ہے کہ جدو مرزے نے دعویٰ کیتا سی پوری قوم ستی سی اگر مولانا محمد حسین بٹالوی سید نذیر حسین دہلوی مولانا اسماعیل علی گڑھی حضرت مولانا عبدالحق غزنوی مولانا ثناء اللہ عمر سے جیسے یہ اکابر اہل حدیث علماء نہ ہوتے پوری قوم نے گمراہ ہو جانا سی. یہ احسان ہے علماء اہل حدیث کا. اور سب تو پہلے 1893 کے اندر امرسر دی عیدگاہ کے اندر جن نے سب تو پہلے مرزے نے مبالغہ کیتا ہے وہ بھی مولانا عبدالحق غزنوی رحمت اللہ علیہ. مرزا 1908 جہنم واصل ہویا ہے. مولانا عبدالحق غزنوی 1918 فوت ہوئے. ذرا غور کیجیے. اور سب تو پہلے یہ دیا کتاباں دا جن نے جواب لکھیا تائید اسلام کتاب لکھ کے وہ بھی اہل حدیث عالم دین مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ. اور انہوں نے اس کتاب سے لکھی ہے انہوں نے کیا تو کیا میں عیسیٰ بن کے آیا. عیسیٰ دا تے باپ ہی کو نہیں تیرا تے باپ بھی ہے. عیسیٰ دی ماں دا نام مریم ہے تیری ماں دا نام کسیٹا بی بی ہے. بول دے نہیں تیری ماں دا نام کی کسیٹا بی بی تے نالے اونے آنا ہے دمشق دے اندر مینارے تے تو آیا قادیاں چ تو کیویں عیسیٰ ہو سکنا ہے. تے اس عیسیٰ نو موت آئے گی عرب دے اندر جنازہ مسجد نبوی چوئے گا قبر نبی پاک دے قدمہ چوئے گی. تے مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ فرماندے نے تیرا مرنا تے عرب چ دور دی گل ہے یہ میری پشین کوئی ہے. مرزیا جب تک تو زندہ رہے گا تو مکہ بھی نہیں ویکھ سکے گا مدینہ بھی نہیں ویکھ سکے گا. تے مرزا 10 سال زندہ رہا ہے اس تو بعد شاید نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا. یہ اہل حدیث دی پشین کوئی ایویں آندے بھابیاں چ ولی کو نہیں. اور 1893-94 کے اندر مرزے نے چیلنج کیتا ہے کہ میرے نہ کوئی مناظرہ کرے تو دے چیلنج نو قبول مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے کی. 11 دن تک مناظرہ ہویا ہے. 12ویں دن مرزا آگے چڑھ کے نسیا تے مولانا فرمان لگے او میری گل سن میں تیرا چیلنج قبول کیتا میرا ایک چیلنج تو قبول کرنا. ساڈے کالم دین نے انہاں دے نال مبالغہ کر مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جے محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. وہ کیڑے عالم دین سن پتہ جی بول دے نہیں. مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمت اللہ علیہ. مولانا معین الدین لکھوی دے دادا جان انہاں دی موت کتھے آئی مسجد نبوی دے اندر سجدے دی حالت فوت ہوئے نے. اور انہاں دی قبر جڑی ہے جنت البقیع بنی ہے. مولانا محی الدین عبد الرحمان لکھوی رحمہ اللہ نو پتہ لگا انہوں نے پیغام بھیجیا مولانا محمد حسین بٹالوی کہنے لگے یار انہوں تو 10 دنوں دا ٹائم ہی بڑا لمحہ دے چھڑیا ہے اس کنجر نو 3 دنوں دا ٹائم دے نے دوجے دن ہی پھڑک جانا ہے. اپنے زہد اور تقوی تے کنا مان. مرزا نو پتہ لگا کہ مولانا محی الدین عبد الرحمان لکھوی نے میرے متعلق ہے بات کی تھی. انہوں نے کہا انہیں میری توہین کی تھی ہے میری پشین کوئی ہے کہ دے کر اولاد نہیں ہو سکتی کیونکہ انہیں میری توہین کی تھی. انہوں پوچھا گیا بھی تینوں کیویں پتہ اولاد نہیں ہو سکتی. انہیں کہا میرے تے بھی ایک فرشتہ وہی لے کے آیا وہ نام ٹیچی ٹیچی ہے. گل دی سمجھ آؤں ڈی جی کوئی نہ بولو دے صحیح کی نام ہے وہ ٹیچی ٹیچی اس فرشتے کا نام ہے جنہیں مینوں دسیا. 10ویں مہینے
مولانا محی الدین عبد الرحمان لکھوی نو اللہ نے بیٹا دیتا جدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی دے باپ۔ اور یہ مولانا اپنی تقریر چاہتے ہوندے سن شاید مرزیاں نو جھوٹا کرنے واسطے اللہ نے مولانا محمد علی مدنی نو پیدا کیا، مرزا نو جھوٹا کرنے واسطے۔ اور پھر مرزا جھوٹا ہویا، منو کہڑے ویلے حافظ عبد القادر روپڑی رحمہ اللہ یاد ہے، انہاں دی ایک مربی نال نا مناظرہ ہویا حافظ صاحب دا۔ مربی نو کہن لگے حافظ صاحب تیرا تعارف کی ہے؟ آندا جی میں مرزیاں دا مربی ہاں۔ آندا جی تہاڈا تعارف؟ حافظ صاحب آندے نے میں وہابیاں دا مربا ہاں۔ کہن لگے میرا تیرا مناظرہ بندا ہی نہیں، تو مؤنث ہے میں مذکر ہاں، تو مربی ہے میں۔ حافظ صاحب فرمان لگے 10 کہڑے پوائنٹ تے گل کرنی ہے، 10 میرے نال گل کر۔ آندا جی کسے پوائنٹ تے گل کر لو، ایڈا کیڑا مسئلہ ہے؟ آندا جی میں گل کرنی ہے مرزے دی کوئی ایسی پشین کوئی دسو جڑی غلط ہوئے، وہ دے منہ نکل گیا۔ حافظ صاحب فرمان لگے ہن اسی پوائنٹ تے گل ہوئے گی، دوجا پوائنٹ حل کرن تو بعد شروع کران گے۔ حافظ صاحب آندے نے ایک پشین کوئی 10 جیڑی مرزے دی جھوٹی نہ ہوئی ہوئے تے میرے محبوب دی ایک پشین کوئی 10 جیڑی سچی ثابت نہ ہوئی ہوئے۔ وہ کہنے لگا جی کیڑی پشین کوئی؟ حافظ صاحب کہنے لگے وہ ممدی بیگم نہ انہیں کیا سی میرا نکاح ہونا ہے، وہ ہویا کو نہیں۔ ممدی بیگم دا عاشق سی نا، نالے نبی تے نالے وہ بولتے چھڈو یار کی ہویا، نالے نبی تے نالے ویکھو نبی ایویں دا کوئی ویکھیا جے جڑا بیبیاں دا عاشق ہوئے۔ میں اگلے دن کیا ایک کانفرنس میں کیا مرزیو میرا چیلنج ہے، کسے کمرے چ وڑ کے نہیں میں کہہ رہا، مرزا غلام احمد قادیانی دی کوئی بدکاری کوئی عیاری کوئی گناہ ایک پیج تے لکھ کے دیو، اگر وہ کتاباں جو ثابت نہ کریے مسلک اہل حدیث چھڑ دیا گے۔ کوئی گناہ ایسا نہیں، کوئی بدکاری ایسی نہیں، کوئی عیاری بدماشی ایسی نہیں، کوئی دجل ایسا نہیں جڑا مرزے چ موجود نہ ہوئے۔ دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے۔ جھوٹا ہونے واسطے تو اتنا ہی کافی، وہ لٹرین چ مریا ہے، وہ بول دے نہیں، یہ جھوٹا ہونے واسطے کافی نہیں بولو۔ تے نبی جتھے فوت ہوندا اوتھے ہی، اور میں کیا نو گٹر چ نپنا سی، پیپے دے منہ چ فٹ کرنا سی، اینو تازہ غذا تے لبدی۔ پھر فوت کتے برنس روڈ تے ہویا ہے لاہور دے اندر، لیبرین دفن کتے کیتا ہے؟ وہ بول دے نہیں ہندوستان دے اندر مریا ایتھے تے دفن قادیان چ کیتے۔ لیاؤ کوئی برائی لکھ کے لیاؤ، میں ہمیں بات نہیں کر رہا، اللہ دے فضل نہ دلائل رکھنا، دلائل موجود نے۔ آئیے لاجواب ہوئے مرزا غلام احمد قادیانی جھوٹا ثابت ہویا۔ مولانا فرمان لگے 10 خدا ممدی بیگم نہ نکاح ہویا نہیں۔ ممدی بیگم مرزے نو نبی نہیں سی مانتی، تے انہاں دی کتاباں وچ لکھیا جڑا مرزے نو نبی نہیں ماندا وہ کافر ہے۔ انہاں دے عقیدے دے مطابق اسی انہاں نو کافر آنے ہیں نا، یہ سانو آندے نے بھی مرزے نو جڑا نبی نہیں ماندا وہ کافر۔ ہن وہ جڑی ممدی بیگم سی وہ مرزے نو نبی نہیں سی مانتی، حافظ عبد القادر روپڑی رحمہ اللہ فرمان لگے وہ تے کافر ہے تواڈے عقیدے دے مطابق، تو آکھیا ایتھے نہیں ہویا اگے ہو جائے گا، تو انہیں تے قیامت نو پھر تواڈے عقیدے دے مطابق ممدی بیگم نے جانا ہے جہنم چ، تے تواڈا مرزا برات لے کے جہنم چ جائے گا، تے جے سائیاں اوتھے گھر جوائی رکھ لیا پھر اوتھے نبی لبدے پھرو گے۔ کوئی پشین کوئی ایسی نہیں جڑی مرزے دی جھوٹی نہ ہوئے۔ تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ، سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔
آئیے ذرا غور کیجئے، میرے نبی نے آج تو 1500 سال پہلے اپنی زبان نبوت جو جیڑیاں پیشین گوئیاں فرمائیاں، قیامت تک انشاءاللہ ایک ایک کر کے ساریاں پوریاں ہو جان گیاں۔ آقا نے فرمایا سی قرب قیامت عیسیٰ آئے گا، حضرت عیسیٰ نے آنا ہے، حضرت عیسیٰ نے زرد رنگ دا لباس پا کے آنا ہے، سر دے والا چو پانی بھی نو چڑھدا ہوئے گا، انہاں دی قبر بھی روضہ رسول دے اندر بننی ہے، 40 سال انہاں زندہ رہنا ہے، اولاد بھی ہونی ہے، تے اللہ نے نبی عیسیٰ نو قرآن حدیث سکھا کے بھیجنا ہے۔ آئیے ذرا غور کیجئے، ایدیاں دو کتاباں حیات مسیح دے اُتے کتاب سب تو پہلے کنے لکھی پتا جے؟ مولانا ابراہیم میر سیال کوٹی سب کہہ دو رحمت اللہ علیہ، شہادت القرآن 2 جلداں چ لکھی، او دا دباچہ کنے لکھیا ہے؟ کتاب دے شروع چ دباچہ لکھی دا کنے لکھیا؟ پیر مہر علی شاہ نے، گولڑا شریف والے، انہوں نے بات لکھی ہے کہ قیامت تک کوئی کتاب بھی حیات مسیح تے نہ لکھی جائے، مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے۔ اور آئیے میں ایک اور بات کرنا چاہنا، کوئی ایسا دور نہیں مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ دے نال مبالے دی شکل چ مرزے دی موت ہوئی۔ مرزے نے آپ لکھیا مکتوبات احمدیہ چ ایک لیٹر لکھیا ہے، جدو مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ دے مناظریاں کولو تقریراں کولو تنگ آ گیا، تے مرزے نے لکھیا بھی میں مولوی ثناء اللہ دی تقریراں کو تنگ آ گیا، تے میں دعا کرنا اگر میں جھوٹا تے میں مولوی ثناء اللہ دی زندگی چ مر جا۔ تے مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ نو لیٹر پہنچیا، انہوں نے اگوں لکھیا اگر میں جھوٹا میں مرزے دی زندگی چ مر جا۔ مرزا لیٹر لکھن تو بعد 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا ہے اور لاہور مریا ہے، تے مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ دے مرن تو بعد 40 سال زندہ رہے۔ کتنے سال؟ مینو یاد آیا قادیان دے مرزیاں نے ایک دفعہ یہ بات کہی کہ مولانا ثناء اللہ امرسری قادیان چ آ کے حلفہ نے گل کہے قرآن پھڑ کے کہ مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے، حلف دین تو بعد مولانا ثناء اللہ امرسری دے بارے چ مرزیاں نے کیا 1 سال تک زندہ رہ جائے اسی قادیان دے مرزئی مرزا یہ چھڑ دیاں گے۔ مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ نو پتا چلے، آپ گئے قادیان دے چوک چ سٹیج لایا، فرمان لگے او قادیان دے مرزئیو تھوڑا مرزا مرنا مبالے دی شکل چ مریا تو تھی کیا میں سال زندہ رہیا؟ میں 5 سال زندہ رہاں گا، 5 سال۔ ساتھی کہنے لگے مولانا یہ کی کرن رہے ہو؟ انہاں سال کیا تسی 5 سال کہن رہے ہو؟ تے مولانا فرمان لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے نا، اج میں 50 سال دا بھی اعلان کردا مینوں 50 سال بھی کچھ نہیں سی ہونا، مینوں 50 سال بھی کچھ نہیں سی ہونا۔ مرزا تنگ آیا اور مولانا ثناء اللہ امرسری اسے دوران بیمار ہو گئے۔ اگلی گل تھوڑا لگا دسن، ہسپتال چ داخل جیڑا ڈاکٹر علاج کر رہا وہ مرزئی۔ ساتھیاں نے کہا مولانا وہ جیڑا ڈاکٹر تھانوں دوائی دے رہا وہ تے مرزئی ہے، وہ کتے مار ہی نہ دے تھانوں، اسی تھوڑا علاج نہیں اتھوں ہون دینا، مرزا جے زندہ ہے کتے زہر دا ٹیکا لا کے نہ مار دے۔ مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ فرمان لگے اے مینوں زہر دے 10 ٹیکے بھی لائے میں اس وقت تک نہیں مرنا جب تک مرزا جہنم واصل نہیں ہوئے گا، مینوں نبی دی ختم نبوت تے یقین ہی ہے۔ میرے بھائی آئیے اس واسطے اہل حدیث دا مسلک منہج، اور مولانا آخری لیٹر مرزے دا بیٹا مرزا بشیر ایم اے لکھتا ہے میرے ابا جی جدن مرے نے 26 مئی نو مرے 1908 دے اندر، 25 مئی نو آخری لیٹر بھی جڑا آیا ہے وہ بھی مولانا ابراہیم میر سیال کوٹی دا لیٹر آیا، مرزا تگڑا ہویا میں تیرے گھر تیرے نال مناظرہ کرنے واسطے آ رہا، جدو آندا میرے ابے نو لیٹر پڑھ کے سنایا گیا انہاں گالاں کڈیاں مولانا ابراہیم میر سیال کوٹی نو، نالے نبی دے نالے گالاں دیندا اردو دا پٹا۔